عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ سونی سونی آپ دی ہر ادا سونیا، سونی سونی آپ دی ہر ادا سونیا، فلکاں والے کہے مرحبا سونیا، جس تے پہ گئی آپ دی ایک ضیا سونیا، دلو جان ہوئے او فدا سونیا، سونی سونی آپ دی ہر ادا سونیا، فلکاں والے کہے مرحبا سونیا، جس تے پہ گئی آپ دی ایک ضیا سونیا، دلوں جان ہوئے دلوں جان ہوئے او فدا سونیا، سونی سونی آپ دی ہر ادا سونیا، سونی سونی آپ دی ہر ادا سونیا، جو آپ کر دے رہے سب ہے قرآن وچ، آیا قرآن سارا آپ دی شان وچ، نہ کوئی شک شبہ آپ دے فرمان وچ، نہ کوئی شک شبہ آپ دے فرمان وچ، اللہ سونا کہے اللہ سونا کہے والضحیٰ سونیا، سونی سونی آپ دی ہر ادا سونیا، فلکاں والے کہے مرحبا سونیا، سونی سونی آپ دی ہر ادا سونیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالیٰ دے واسطے ہے، جڑا اس ساری کائنات دا خالق، اس ساری کائنات دا مالک، اس ساری کائنات دا رازق ہے۔ اس تو بعد لکھاں کروڑاں درود و سلام پیغمبر زمان، فخر الزمان، سید المرسلین، خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہون۔ حضرات، اللہ سبحانہ و تعالی دا یقیناً ساڈے اتے بہت بڑا کرم ہے، اللہ پاک دا بڑا فضل اور احسان ہے کہ جس سونے رب نے سانو ساریانو انسان بنایا ہے، انسان بنا کے مسلمان بنایا ہے، اور مسلمان بنا کے مواحد توحید والا اور مکی مدنی سرکار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنایا ہے۔
حضرات اللہ سبحانہ و تعالی دے جنہیں ساڈے تے احسان نے، انعام نے، رحمتاں نے، برکتاں نے، کرم نے، فضل نے، اگر اسی ساری زندگی اللہ سبحانہ و تعالی دی ایک بھی نعمت دا شکریہ ادا کریے نا تے ساڈی زندگی ختم ہو سکتی ہے، لیکن اللہ سبحانہ و تعالی دی ایک بھی نعمت دا بولو اسی حق ادا کر سکتے نہیں کر سکتے۔ بہرحال دعا ہی کرنی چاہیے کہ اللہ سبحانہ و تعالی سانو سارے نو صحیح معنی اچ اپنا شکر گزار بندہ بنا لوے، آمین ثم آمین۔ حضرات اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر نبی مکرم رسول معظم رسول مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ایک بڑی پیاری سنت دا ذکر کرنا چاہنا، کیونکہ بات دین دی بڑی ہوئے پاویں چھوٹی ہوئے او دین ہی ہویا کر دی ہے، او اسلام ہویا کر دی۔ نبی پاک دی ذات بھی، نبی پاک دی بات بھی امت دے لوگاں واسطے بہترین نمونہ ہے۔ آپ دی ہر ادا جو بھی آپ نے کیتا ہے، صبح کیتا ہے، دوپہر کیتا ہے، شام کیتا ہے، جو بھی آپ دی ادا ہے، جو بھی آپ نے کیا ہے، جو بھی آپ نے کیتا ہے، جو آپ نے کر کے وکھایا ہے، جو آپ نے بیان کیتا ہے، جو آپ نے دسیا ہے، وہ ہر نبی پاک دی امتی واسطے، امت واسطے نمونہ ہے اور ذریعہ نجات ہے۔ کوئی بندہ یہ نہیں کہہ سکتا کہ اے ادا آپ دی چھوٹی ہے، ایدہ تھوڑا ثواب ہے تو ایدہ بہتا ثواب ہے، نہیں۔ جتھے آپ نے کہا ہے نا کہ ایدہ اینا ثواب ہے اتھے اونا ہی ثواب ہے، جتھے آپ نے فرمایا اس چیز دا، اس فعل دا، اس کام دا اینا ثواب ہے اتھے اونا ہی ثواب ہے۔ تو نبی پاک دی ایک بڑی پیاری سنت دا ذکر کرنا چاہنا، یہ صرف آپ دی سنت نہیں، میں صدقے تے قربان جاواں سیدنا آدم علیہ السلام تو لے کے محمد رسول اللہ تک ہر نبی نے کام کیتا ہے، یہ ہر نبی دی سنت رہی ہے، ہر نبی نے تے عمل کیتا ہے۔ وہ سنت کیڑی ہے جدا جو ذکر کرنا ہے؟ وہ سنت مسواک۔ وہ سنت کیڑی ہے؟ بولو، وہ سنت کیڑی ہے؟ مسواک۔ اللہ اکبر۔ تسی حیران رہ جاؤ گے کہ نبی پاک نے یہ بارے بڑیاں پیاریاں باتاں دسیاں نے۔ حضرات مسواک کادے واسطے؟ مسواک وے دنداں دی صفائی واسطے، منہ دی صفائی واسطے، ہیں جی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نا، جدو بندہ کولی کردا ہے، منہ چ پانی پاندا ہے نا، زبان تر کردا ہے، اپنا گلا تر کردا ہے، وضو کردا ہے، اللہ پاک منہ دے زبان دے گناہ اس پانی دی برکت نال سارے معاف فرما دیندا ہے، ہیں جی۔ جتھے جتھے وضو دا پانی لگدا جاندا ہے اتھوں اتھوں دے گناہ اللہ دھوندا جاندا ہے۔ ہتھاں تے لگدا ہے تے ہتھاں دے گناہ صاف، ہیں جی۔ چہرے تے لگے اکھاں تے لگا تے چہرے دے اکھاں دے گناہ معاف، کنا تے مسا کیتا ہے اندروں باہروں تے کنا دے گناہ معاف، سر دا مسا کیتا ہے تے سر دے گناہ معاف، کولی کیتی ہے تے زبان دے گناہ معاف، نک تے پانی چڑھایا تے نک دے گناہ معاف، پیراں نو دھوتا ہے، کونیاں نو دھوتا ہے، ہتھاں نو دھوتا ہے تے صدقے جاواں ہتھاں تے پیراں دے گناہ معاف۔ نبی دی ہر ادا ہی برکت والی ہے، اور میں صدقے تے قربان جاواں مسواک بھی نبی پاک نو بڑی پسند سی، اور ہر نبی دی یہ سنت رہی ہے۔ آئیے بڑی محبت نال، بڑے پیار نال سماعت فرماؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے دے بارے کی بیان فرمایا ہے۔ اس سنت تے عمل کیجئے، اس سنت نو زندہ کیجئے۔ اج اسی مسواک تو دور ہو چکے ہیں، اسی ممی ڈیڈی ماحول دے پیچھے لگ گئے ہیں، ٹوتھ برش لے لو، فلانی پیسٹ ہے، فلانا برش بڑا چنگا ہے۔ میں ممبر رسول دے کھلوتا جے انہاں دے وچ شفا کونی جے، انہاں دے وبا ہے۔ مسواک دے اندر اللہ نے شفا رکھی ہے۔ اب ویکھو نا اسی برش کرنے اپا ہمیں کڈے مرضی سافٹ ہونا، نرم ہونا، جدو دندا جڑا نا دندا تے اسی مالنے ہاں نا تے اے جڑے رب نے ساڈا ماس بنایا نا اوتے یہ ختم ہو جاتا، اور دنداں دی تکلیف ود جاندی ہے۔ عارضی طور تے آرام آ سکتا ہے، عارضی طور تے، لیکن مستقل نہیں۔ تے جے بندہ مسواک کرے، درخت کوئی بھی، ککر دا درخت ہے، پیپل دا درخت ہے، بوڑ ہے تے جناب سکھ چین ہے، کوئی بھی درخت ہے،
ਤੇ ਜਨਾਬ ਉਹਦੀ ਤੁਸੀਂ ਮਿਸਵਾਕ ਕਰੋ, ਦੰਦ ਮਜ਼ਬੂਤ ਹੁੰਦੇ ਨੇ, ਮਾਸ ਮਜ਼ਬੂਤ ਹੁੰਦਾ ਹੈ, ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਬੰਦੇ ਦੀ ਸਮੈਲ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦੀ। یہ یاد رکھا جائے، کیوں؟ یہ سنت سمجھ کے مسواک کرے گا اللہ عبادت بنا دے گا، اللہ عبادت بنا دے گا، اللہ اجر دے گا، اللہ نیکی بنا دے گا۔ حضرات آئیے بڑی محبت نال میں کچھ گلاں کرنیاں نے جڑیاں نبی پاک نے مسواک دے بارے کیتیاں۔ رب دا نام دے آپ بھی مسواک کرو، بچیاں نو اس پاسے لاؤ۔ اساں صحیح گل ہے، ممی ڈیڈی ماحول بنا چھڑیا ہے، او فلانا ٹوتھ برش لے کے آؤ، فلاں او بازار جائیو لب دے کوئی نہیں، ویکھ ویکھ نیٹ تے سرچ مار مار کے اسی دوائیاں ٹیکے بھی لبنے ہیں، کریماں بھی لبنے ہیں، سونے لگیے ہیں تے کدھرے برش لبدے پھرنے ہیں، کدھرے پیسٹا لبدے پھرنے ہیں، تے سانو نبی دی جڑی اصل سنت مسواک او دا پتہ ہی کوئی نہیں۔ آؤ میں دساں تے اللہ کر کے سونے دیاں گلاں اسی سنیے تے سنائیے تے دے تے عمل کیجیے بڑی محبت نال۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والا قرآن کہہ رہا ہے، سورت بقرہ ہے تے اللہ پاک دا قرآن ہے تے میرے مصطفیٰ دی زبان ہے، رب دا قرآن ہے تے مصطفیٰ دی زبان ہے، امت واسطے بڑا پیارا اعلان ہے۔ اللہ پاک فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ یحب التوابین۔ اللہ کہنے نے بے شک وہ بندے منوں بڑے پیارے لگ دینے۔ اللہ جی کیڑے بندے جڑے توانوں پسند نے، جڑے توانوں پیارے لگ دینے؟ فرمایا یحب التوابین، جڑے بندے میرے کول گناہاں دیاں معافیاں منگدے نے، جڑے بندے توبہ کردے نے، اللہ فرماندے نے جڑے بندے توبہ کردے نے مینوں رب نو بڑے ہی پسند نے، میں انہاں نال پیار کرنا۔ گناہ کر کے آکڑ دے نہیں، گناہ کر کے فخر نہیں کردے، تکبر نہیں کردے، گناہ ہو جاندا ہے تے فوراً اللہ فرماندے نے میرے دربار تے آ کے توبہ کردے نے، استغفار کردے نے، معافیاں منگدے نے۔ اللہ گناہ ہو گئے نہیں، اللہ تیرے تو علاوہ معاف کرن والا کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ بخشن والا کوئی نہیں۔ اللہ کہنے نے جدوں میرے بندے فرشتے بہ کے میرا ترلا لیندے نے، میرے کول گناہاں دیاں معافیاں منگدے نے، میں عرش تے بہ کے اعلان کرنا، او میرے فرشتیوں گواہ ہو جاؤ، اے میرے بندے گنہگار فرشتے بہ کے گناہاں دیاں معافیاں منگدے نے پے، میں عرش تے بہ کے رب اعلان کرنا وا میں انہاں نوں معاف فرما چھڈیا اے۔ مینوں انہاں دی توبہ بڑی پسند ہے، مینوں او بندے بڑے ہی چنگے لگدے نے جڑے گناہ کر کے میرے کولوں معافیاں منگدے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کہ نال ہی اللہ پاک فرمانے نے سونیا اپنی نبوت والی زبان جو اعلان کر کے بیان فرما دیو۔ جی جی اللہ جی فرمایا پہلے نمبر تے انہاں لوکاں نال مینوں پیار ہے جڑے توبہ کردے نے، گناہاں دیاں معافیاں منگدے نے۔ وَيُحِبُّ الْمُتَطَہِّرِينَ، تے دوجے او لوگ بھی اللہ فرما دے نے مینوں بڑے پسند نے، مینوں بڑے پیارے نے۔ اللہ جی کیڑے لوگ؟ فرمایا جڑے لوگ اپنے آپ نو پاک رکھنے نے، اپنے آپ نو صاف رکھنے نے۔ اللہ پاک نے اس آیت وچ پاکی دا ذکر کیتا ہے، منہ دا پاک رکھنا بھی ضروری ہے۔ منہ دا پاک رکھنا کیویں ضروری ہے؟ مسواک دے نال،
پانی دے نال سبحان اللہ سبحان اللہ میں دسنا چاہنا وا لوگو اللہ پاک پاک لوکاں نو پسند کردا جے جڑے صاف لوگ نے انہاں نال محبت کردا ہے سبحان اللہ سبحان اللہ تے منہ دی پاکی بھی ضروری ہے کیویں ہوئے گی پانی دے نال تے مسواک دے نال سبحان اللہ سبحان اللہ حضرات کا یہ میں روایت بیان کرا ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں نے فرمایا ان عائشہ رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال السواک مطہرۃ للفم مرضات للرب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سنیے بڑی محبت نال ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو میں بیان کرنی آؤ نبی پاک نے فرمایا السواک مطہرۃ للفم آقا فرماندے نے لوگوں یہ مسواک جیڑی ہے بندے دے منہ نو پاک رکھنی ہے مسواک جیڑی ہے بندے دی زبان نو پاک رکھنی ہے مسواک جیڑی ہے پاک کرے آقا فرمانے نے مرضات للرب رب دی رضا مل دی ہے رب راضی ہوندا ہے کدے کریاں مسواک کریاں مسواک عربی دے اندر اینو السواک کیا جاندا ہے اردو دے اندر اینو مسواک کیا جاندا ہے نبی پاک نے فرمایا اے لوگو مسواک نال منہ صاف ہوندا ہے منہ پاک ہوندا ہے رب دی رضا ملدی ہے سبحان اللہ اور میرے پاک پیغمبر نے فرمایا یہ واحد ایسی سنت ہے سیدنا آدم تو لے کے میں محمد صلی اللہ علیہ وسلم تک ہر نبی نے مسواک کیتی ہے ہر نبی نے مسواک والا عمل کر کے وکھایا سبحان اللہ تے یار اسی کیوں نہ کریے ماڈے ابا جی آدم تو لے کے ساڈے سونے تے من مونے پاک پیغمبر ساڈی جند جان ساڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اگر اس سنت عمل کیتا ہے تے سانو بھی کرنا چاہیے مسواک مسواک سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان دی فطرت دے اندر بھی ایک گل شامل ہے تے انسان دی فطرت دے اندر 10 چیزاں نے انہاں 10 دے وچ مسواک ہے جدے نال زبان تے منہ صاف کیتا جاندا ہے منہ نو پاک کیتا جاندا ہے سبحان اللہ سبحان اللہ اور میں صدقے تے قربان جاواں نبی پاک نو مسواک نال پیار ہی بڑا سی تے صحابہ نو بھی بڑا پیار ایک وقت آیا حدیث دے اندر آندا ہے مسلم شریف دے اندر آندا ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آپ فرماندے نے نبی پاک انی مسواک کر دے اینا مسواک نال پیار کر دے صحابہ بھی کرن ڈے پے صحابہ بھی کرن ڈے پے نبی پاک نے ویکھیا صحابہ دا اینا جذبہ ہے مسواک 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 اینا جذبہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں جذبہ ویکھیا تے نال ہی نبی پاک نے رحمت للعالمین نے اعلان کر دیتا ہے آقا فرماندے نے لولا ان اشک علی امتی لامرتهم بالسواک عند کل صلاۃ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سیدنا ابو ہریرہ کہنے نے نبی پاک نے اعلان کر دیتا فرمایا او میرے صحابہ اج تو بعد ایک قانون بن گیا جے اگر میں اپنی امت تے مشقت نہ سمجھدا اپنی امت واسطے نو بوجھ نہ سمجھدا اے مسواک دی گل نبی پاک نے کیتی ہے اگر میں امت واسطے مشقت نہ سمجھدا بوجھ نہ سمجھدا تے میں محمد
صلی اللہ علیہ وسلم اعلان کرنا سا کہ ہر نماز پڑھن تو پہلا جویں وضو ضروری ہے ایویں مسواک کرنا بھی ضروری ہے، لیکن میں سمجھیا کدھر میری امت واسطے بوجھ نہ بن جائے، اگر کوئی کر دے تے بڑا افضل ہے، اگر کوئی نہیں کردا تے کوئی حرج نہیں۔ نبی پاک فرماندے نے میں سمجھیا کہ کدھر میری امت تے اللہ فرض نہ کر دوے، ویکھ میرے نبی نو آج تو 1400 سال پہلا تیری میری انی فکر سی، مسواک دے بارے نبی پاک ڈر گئے کہ کدھر میری امت تے فرض نہ ہو جائے، میری امت تے لوگاں کو کدھر کیتی نہ جاوے۔ ویکھ میرے نبی نے تیرا تے میرا درد وڈایا 1400 سال پہلا، اللہ کدھر میرے نبی میرے امتیاں تے بوجھ نہ بن جائے، مشقت نہ بن جائے۔ اینا پیار سی نبی پاک نو مسواک نال، اللہ اللہ نبی پاک دی سنت سبحان اللہ۔ اور ایک اور بات یاد رکھو، کیا اے مسواک صرف وضو کرن تو پہلا جدو نماز پڑھنی ہے ادو ہی کرنی ہے؟ نہیں، آؤ میں تانوں دلیل دیاں، مسواک جدوں چاہو کر سکدے ہو، رات نو کرو، دن نو کرو، دوپہر نو کرو، وضو کرم تو پہلا کرو۔ میرے نبی پاک نے قید نہیں لائی، سبحان اللہ، قید نہیں لائی۔ حضرات آئیے مسلم شریف کے اندر آندا ہے، سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے قال کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا قام لیتہجد یشوز فاء بالسواک او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سیدنا حذیفہ کہنے نے لوگوں میں نبی پاک نو رات دے اٹھ دیا ٹائم ویکھیا ہے، جدوں ساڈے نبی رات نو پچھلی راتی اٹھ کے تہجد پڑھ دے، نفل پڑھ دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اذا قام لیتہجد، جدوں نبی پاک تہجد دا اہتمام کر دے، آپ جدوں اٹھ دے تہجد دی نماز پڑھن واسطے، اٹھ دیاں سار سب تو پہلا سیدنا حذیفہ فرماندے نے نبی پاک مسواک پھڑ دے، مسواک پھڑ کے اپنے دنداں نو صاف کر دے، سبحان اللہ۔ نبی پاک رات نو اٹھ دیاں سار جڑا کام کر دے سن، مسواک کر دے سن، پھر وضو کر دے سن، پھر قیام کر دے سن، سبحان اللہ۔ حضرت حذیفہ فرماندے نے کائنات دے لوگو سب تو پہلا جدو نبی پاک اٹھ دے تے پہلا عمل نبی پاک دا مسواک والا ہویا کر دا، نبی پاک مسواک کر دے، پھر وضو بنا دے، پھر اللہ دے دربار وچ حاضری دین دے، سبحان اللہ۔ اج میں بھی ویکھاں سونیا، اج تم بھی سوندے تے اسی سارے آ، جدوں اٹھنے آ اج اسی اٹھ دیاں بڑا پہلا کیڑا عمل کرنے آ کوئی پتہ نہیں کی، وہ مسواک دے وضو تے دور کرنا دور دی گل ہے، سانو تے نماز ہی نہیں پتا، فجر پڑھنی ہے، اللہ اللہ کرنا ہے، کوئی رب رسول دی آواز آئی ہے لبیک کہنا، سانو تے ہی نہیں پتا۔ اللہ کرے سانو نبی پاک دی سنت تے عمل ہو جائے۔ نبی پاک دی جدوں اکھ کھول دی پچھلی رات آقا مصلی تے اون تو پہلا، تہجد پڑھن تو پہلا، قیام کرم تو پہلا، وضو کرم تو پہلا، سب نالوں پہلا جڑا کام کر دے نبی پاک مسواک کیا کر دے، سبحان اللہ۔ ایتھوں معلوم ہوندا ہے نبی پاک ہر ویلے اپنے کول مسواک رکھیا کر دے، سبحان اللہ۔ رات نو ستے نے تے مسواک نالے، جاگے نے تے مسواک نالے، سبحان اللہ۔ اینا پیار ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مسواک دے نال، اور ایسے واسطے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ جدو تسی جمعے والا دن پا لو تواڈی زندگی اندر جمعے والا دن آ گیا ہے، میں ہاتھ بن کے ایک رب دا نام لے کے واسطہ دے کے کہاں گا سونےو زندگی دے اندر اگر جمعہ پڑھنا نصیب ہو جائے اے بھی قسمت والیاں نو ملدا جے، اے ہر ایک نو جمعہ ہر واری نہیں جے لبدا، جویں سال بعد قسمت والیاں نو روزے لبدے نے، عید
ملتی ہے ایویں قسمت والیاں نو ہفتے بعد نصیباں والیاں نو ہفتے بعد جمعے دا اجتماع لبدا جے اے بھی بڑے نصیباں دی گل ہے اے بھی بڑے بھاگاں دی گل ہے اللہ اے مسلماناں دا اجتماع دا دن ہوندا ہے واز و نصیحت دا دن ہوندا ہے اللہ نبی پاک نے فرمایا او میرے صحابہ جدوں تسی جمعے والا دن پا لو جمعے والا دن آیا ہے جمعہ پڑھن تو پہلا میرے دسے ہوئے طریقے تے عمل کرو صحابہ کہنے نے سونیو جمعے والے دن کی کریے نبی پاک فرماندے نے ہر عاقل تے بالغ مرد یا عورت انہوں چاہیے جمعے والے دن غسل کرے دوجے نمبر تے نبی پاک نے فرمایا غسل کرم تو بعد انہوں چاہیے اچھے طریقے نال مسواک کرے سبحان گل مسواک دی ہو رہی ہے نا نبی پاک فرماندے نے جمعے والے دن غسل کرے غسل کرم تو بعد اپنے چہرے دی صفائی اپنے منہ دی صفائی کرے یعنی مسواک کرے تے تیجے نمبر تے آقا فرماندے نے اللہ نے جے سونا لباس دیتا ہے تو کہ اچھا تے سونا کپڑے پا کے رب دے گھر آؤ چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا ہے تیرے کول عطر خوشبو ہوے تے کپڑیاں نو خوشبو لا کے آؤ نبی پاک نے جمعے والے دن خاص اہتمام کیتا مسواک دا خاص اہتمام کیتا سبحان اللہ حضرات آگئی اگلی دویر ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردیاں نے واہ ماں عائشہ تو نبی پاک دی راویاں ہے میرے نبی پاک دی خلوت دی بھی گواہ میرے نبی پاک دی جلوت دی بھی گواہ میرے نبی دی دن دی بھی گواہ میرے نبی پاک دی شام دی گواہ میرے نبی پاک دی دوپہر دی گواہ میرے نبی پاک دے بستر دی گواہ میرے نبی پاک دی تنہائی دی گواہ میرے نبی پاک دی اجتماع دی گواہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے اللہ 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 سبحان اللہ سبحان اللہ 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 امن النبی کان اذا دخل بیتہ بدأ بالسواک او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ماں جی عائشہ کہندیاں نے کائنات دے لوگو بے شک نبی پاک صلی اللہ علیہ وسلم کانا اذا دخل بیتہ ہو نبی پاک سفر دے گئے ہون یا نبی پاک مدینے دیاں گلیاں دے چکر لانے ہون یا نبی پاک کسے بسی دے گئے ہون نبی پاک جدوں بھی گھر وچ اوندے باہروں جدوں بھی گھر وچ اوندے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے بدأ بالسواک میں جدوں بھی نبی پاک نو پایا ہے جدوں میرے نبی گھر آئے نے تے گھر آندیاں میں نبی پاک نو جدوں بھی ویکھیا میرے نبی پاک نے منہ دے اندر مسواک رکھی ہوئی ہے مسواک کردے داخل ہوندے نے گھر دے اندر جدوں بھی میرے نبی گھر آئے نے سونے نبی مسواک کردے داخل ہوئے نے کنا مسواک نہ نبی پاک نو اسی بھلے کھلے ہیں دیکھ لو نبی پاک دی ادا یاد ہی نہیں ہے میں شروع تو گل کیتی ہے ممی ڈیڈی مول پیچھے پئے ہیں برش لے وہ ٹوت برش لے وہ فلانی لے وہ فلانی منہ دا بیڑا کر کے بہ گئے ہیں پھر ٹیکے لوانے ہیں داڑاں کڈانے ہیں وہ مسواک سونے کر برکت ہی برکت ویسے بھی یہ مسواک جیڑی ہے درخت دی ہے تے درخت زمین وچوں اگدا ہے یہ جڑی بوٹی دا مقام رکھدا ہے تے زمین وچوں جڑی چیز اگی ہوئے او تاثیر رکھ دیے او تاثیر رکھ دیے او دا اثر ہوندا ہے جو سونیا مسواک نال پیار کر اگر سنت سمجھ کے کریں گا تیری نیکی بن جائے گی عبادت بن جائے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بھی گھر وچ داخل ہوندے ماں جی عائشہ کہندی ہے میں سونے نبی دا چہرہ بھی ویکھنا ہے تے نبی پاک دا دیدار کرنا ہے گھر وچ داخل ہویا تے نبی پاک مسواک کردے داخل ہوندے سبحان اللہ نبی پاک دے چمتم نبی پاک دے منہ مبارک دے اندر مسواک ہوندی سبحان اللہ اینا پیار ہے میرے نبی پاک نو مسواک نال اور نبی پاک دے صحابہ نہ کنا صحابہ نو کنی محبت سی مسواک نال نبی پاک دی اس سنت نال سیدنا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آپ فرماندے نے کائنات دے لوگو منو نبی پاک دی اس سنت نال اتنا پیار ہے ابو سلمہ رضی اللہ
ताला अन्हु नबी पाक दे सहाबी ने हजरत जैद दे यार ने हजरत जैद नाल प्यार करदे ने बेली ने दोस्त ने ते अबू सलमा कहंदे ने मैं हजरत जैद नूं वेखना है कि इन्ना मिसवाक नाल प्यार करदा है ये इन्नी मिसवाक नाल मुहब्बत करदा है इन्नी नबी पाक दी सुन्नत ने हजरत जैद नूं प्यार सी कि जिवें एक कातब कलम नाल लिखदा है लिखाई करदा है कलम है ओहदे कोल कातब लिखण वाला लिखाई करन वाला जिवें एक कातब ने कलम नूं अपने कन नाल लाया हुंदा है कि किसे वेले भी ला के लिखाई करनी पै जांदी है वेंदे हो ना लिखाई करन वाले जिहड़े पेंटर हुंदे ने ए कातब लिखाई करन वाले उन्हां कलम पाई हुंदी है ना इत्थे या बाज़ वक्त तालब इल्म भी इत्थे पा लैंदे ने कि इत्थों लावांगे ते फिर लिख लांगे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी अबू सलमा फरमांदे ने मैं हजरत ज़ैद नूं वेखिया है इन्ना मिसवाक नाल प्यार है हजरत ज़ैद नूं मैं जदों भी वेखिया उन्हें कन नाल मिसवाक लाई हुंदी सी जिवें कातब ने कलम लाई हुंदी है इवें हर वेले कन दे नाल इस तरह मिसवाक टुंगी है ते जदों भी हाजत हुंदी जदों भी दिल करदा कन तो मिसवाक ला लैंदे सन ते दंदां ते मारनी शुरू कर दिंदे सन और हदीसे पाक दे लफ्ज़ ने हजरत ज़ैद नूं इन्ना प्यार है मिसवाक नाल कन ते लटकाई रखनी है हत्ता कि जदों जमात खड़ी होण लगदी पता चलदा कि जमात खड़ी होण 1 मिनट रह गया 2 मिनट रह गया 3 मिनट रह गए ने मस्जिद दे अंदर मौजूद ने कन तो मिसवाक उतारनी है ते नमाज खड़ी होण तो पहला एक बारी फिर दंदां नूं साफ करना है इन्ना प्यार मिसवाक नाल इन्ना प्यार मिसवाक नाल सोहणियो नबी दी सुन्नत ते अमल करो ये मिसवाक मैं ते कहना हर वेले कोल रखो जेब दे अंदर भावें कन ते लाई रखो भावें जेब दे अंदर रखो ते मिसवाक नूं छड्डिया जे ना नबी पाक दी बड़ी प्यारी सुन्नत है ये फायदा अपना ही है ना अपने मुंह दी सफाई दंदां दी सफाई ते बरकत ही बरकत नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा हर वेले मिसवाक कोल रखदे सुभान अल्लाह ते एक होर गल मैनू मैं ना एक दो दोस्त नूं पुछया कि यार तुसां ए मिसवाक दे बारे तुसी कोई सुनिया कि जनाब इंडी होनी चाहिए एडी होनी चाहिए फुट डेढ़ फलां फलां कोई ये भी तुहां हिसाब रखिया वो कहन लगे लो जी हजरत जी तुहानूं नहीं पता मैं क्या नहीं मैनूं नहीं पता कि को मिसवाक होनी उन्होंने कहा जनाब फलां फलां किताब विच लिखिया उन्होंने अपनी किताब लिखी है कोई हदीस की किताब नहीं उहदे विच लिखिया है जे जनाब इन्नी जिहड़ी है ना एक गिठ होनी चाहिए 1.5 गिठ होनी चाहिए अगर ये तो कोई वादा घाटा हो गया तो मिसवाक ही नहीं कहलाएगी है अस्तगफिरुल्लाह ए पमैशा भी लोगों ने कट दी एडी को होए एडी ना होए है अल्लाह अकबर कबीरा हालना पूरा जखीरा हदीस वेख लो मैं मिसवाक की क्या गल करना मैनू नहीं रवायत लभी कि जिथे नबी पाक ने कहा होए 1 गिठ होए 1.5 होए 2 होण 3 होण फिर तेरी मिसवाक होएगी और सुने नबी पाक ने सिर्फ क्या मिसवाक कर पमैश का दसिया ही नहीं लेकिन लोगों ने ये पमैश भी बयान कर छड़िए अपने को बना के कि ए मिसवाक कहलाएगी ए नहीं मिसवाक होएगी जी क्यों लिहाजा यदि पमैश नहीं हुए ये मिसवाक नहीं इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जी एडी मिसवाक अस्तगफिरुल्लाह नाउज़ बिल्लाह मिन ज़ालिका सोनियो नहीं सिर्फ मिसवाक कर जिन्नी तू समझना में भावें 1 गिठ 2 गिठ 1.5 गिठ फुट 1.5 फुट है कोई कैद नहीं ये लोगों ने अपने को गल्लां बनाई मिसवाक आप भी इस्तेमाल कर बच्चों भी लिया के दे घर दे अंदर रख ते दस ये नबी दी सुन्नत ये नबी दी सुन्नत सुभान अल्लाह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बड़ी प्यारी सुन्नत मिसवाक सुभान अल्लाह ते बुखारी दे अंदर आंदा है आखिरी रवायत नबी आखिरी अमल नबी पाक दी जिंदगी दा सुनिए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो जा रहे ने नबी पाक दी जिंदगी दा आखिरी अमल अगर मैं पूछा लेकिन हूँ चूंकि टॉपिक जा रही है तुसा जवाब दे देना अगर पूछो कि रसूलुल्लाह दी जिंदगी दा आखिरी अमल केड़ा सी वही मिसवाक सुभान अल्लाह जिंदगी दा आखिरी अमल
کیویں ماں جی عائشہ بخاری دے اندر آندا ہے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آپ فرماندیاں نے کائنات دے لوگو میں نہیں سجان دی اج نبی پاک دا اج میرے شوہر دا اج امام الانبیاء دا زندگی دا آخری دن میری گود دے اندر میں نہیں سجان دی مینوں نہیں سی پتا کہ میرے تے میرے نبی دے درمیان جدائیاں پہ چلیاں ہے میں نہیں جان دی کہ چند لمحہ دے مہمان میرے نبی بن گئے نے چند سے کڑیاں تو بعد اللہ دے مہمان نبی بن رہے نے سانو جدائیاں دے کے جا رہے نے ماں جی عائشہ کہندیاں نے میری گود دے وچ میرے محبوب نے اپنا سر مبارک رکھے ہے اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک دا سر مبارک میرے سینے نہ لگیا ہویا ہے واہ ماں عائشہ تیری عظمت دے کیا کہنے واہ ماں عائشہ صدیقہ تیری شان دے کیا کہنے باپ ابو بکر صدیق بیٹی صدیق تے نبی پاک دی رفیق ہے سبحان اللہ باپ صدیق بیٹی صدیق تے نبی پاک دی رفیق ہے سبحان اللہ ایک کرام نہیں بڑا قسمت والا ہے اللہ اللہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا تے گل ماں عائشہ دی آئی تے کیوں نہ کراؤ اپنی محبت دا اظہار کیوں نہ کراؤ کائنات دی ملکہ عائشہ دا کائنات دی ملکہ عائشہ دا کائنات دی ملکہ عائشہ دا رب اکبر شان ودایا ہے کائنات دی ملکہ عائشہ دا رب اکبر شان ودایا ہے جیدہ شوہر کملی والا ہے جیدہ شوہر کملی والا ہے کیا خالق جوڑ بنایا ہے کائنات دی ملکہ عائشہ دا تعریف جدی جبریل سنائی ایسی پاک تائیوں پاکاں دے گھر آئی ایسی پاک تائیوں پاک دے گھر آئی محبوب نو دلہا بنا کے رب محبوب نو دلہا بنا کے رب صدیق دے گھر پہنچایا ہے کائنات دی ملکہ عائشہ دا رب اکبر شان ودایا ہے تے جملہ بڑا محبت والا دے طرف جایا دے صدیق دی لکھتے جگر عائشہ آقا دی منظور نظر عائشہ آقا دی منظور نظر عائشہ نبی پاک اکثر فرمایا کر جن عائشہ تو میری او زوجائیں تو او مومنہ دی مائیں حالے تو دنیا تے نہیں سائیں پیدا نہیں سا ہوئی جبریل ایک ریشمی رومال وچ تیرا چہرہ پہلے ہی منو وکھا گیا سی میں پوچھا جبریل ریشمی رومال وچ ایڈا خوبصورت چہرہ کیتا ہے تے جبریل کہنے گیا سونےو اے تواڈی ہون والی بیوی ہے جیڑی دنیا تے بھی تواڈی زوجہ ہے تے جنت وچ بھی تواڈی بیوی ہوئے گی سبحان اللہ کیا شان مقام ہے صدیق دی لکھتے جگر عائشہ آقا دی منظور نظر عائشہ قربان میں ماں دے مقدراتوں قربان میں ماں دے مقدراتوں جنہ لقب صدیقہ پایا ہے کائنات دی ملکہ عائشہ دا رب اکبر شان ودایا ہے جدی چولی وچ قرآن آوے او جدی چولی وچ قرآن آوے جدے ویڑے نبی سلطان آوے جدے ویڑے
نیڑے نبی سلطان آوے رب پاک ولوں جبریل جنوں رب پاک ولوں جبریل جنوں او لے کے خود سلام آیا کائنات دی ملکاؤ اے شادا تے بڑا محبت بھرا جملہ دے طرف جانا محبت دے نال جدے سینے اندر ماں عائشہ دا پیار ہے کالی کملی والے دی محبت ہے وہ چپ نہیں کرے گا تڑپ کے کہے گا سبحان اللہ وہ جدا حجرہ سب تو آلہ ہے وہ جدا حجرہ سب تو آلہ ہے جتھے لیٹیا کملی والا ہے واہ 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 کیا ماشاء جی تو آدھی عظمت دے کیا کہنے تو آدھے گھر نبی پاک آرام فرما رہے نے سبحان اللہ اللہ واللہ جدہ حجرہ سب تو آلہ جتھے لیٹیا کملی والا ہے او حجرہ جنت دا ٹکڑا ہے او حجرہ جنت دا ٹکڑا ہے میرے آقا آپ فرمایا کائنات دی ملکہ اے شادا رب اکبر شان بتایا ہے ماں جی عائشہ کہنیاں لوگوں منوں نہیں سی پتا کہ نبی پاک تے میرے درمیان جدائیاں دامیں لائے اچانک میرا ویر عبد الرحمن آیا ہے تے آکے نبی پاک نو سلام کیتی ہے تے منوں بھی سلام کیا ہے میں اپنے ویرے نو جواب دیتا ہے تے نبی پاک نے سر ہلا کے جواب دیتا ہے انہا موت دا نزا دا ٹائم اوکھا نبی پاک دے نبی پاک دی زبان نے حرکت ہی نہیں کی تھی کہ جواب ہی دے دماؤ اماں جی عائشہ فرماندیاں نے میرے ویر عبد الرحمن نے مسواک منہ پائی ہے تے نبی پاک میں ٹک ٹکی لا کے غور نال میرے ویر عبد الرحمن نو ویکھ رہے نے میں سمجھ گئی میرے نبی نو مسواک دی طلب پئی لگ دی ہے ماں جی عائشہ کہنی ہے سونے اگر اجازت دے وہ تو میں ویر اپنے عبد الرحمن کو مسواک لے کے توانوں دے داں نبی پاک نے اس طرح سر مبارک ہلایا فرمایا ہاں عائشہ اج تیرے نبی تے موت دیاں انیاں سختیاں نے اج زبان تے وچوں میرے نبی نہیں بول سکے نبی پاک نے سر دے نال اشارہ کیتا ہے فرمایا ہاں عائشہ مینوں مسواک چاہیے ہے نبی پاک نو مسواک نال اینا پیار سونے ہو اللہ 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 حضرت اماں جی عائشہ کہنیاں میں کیا ویر عبد الرحمن کہنے لگا جی باجی جان فرمایا ویرے مسواک دے دے تیرے نبی نو دی بڑی لوڑ ہے میں محسوس کیتا نبی پاک نو طلب ہے میرے ویر نے مسواک میرے حوالے کیتی ہے ماں جی عائشہ کہندی ہے میں سنے نبی نو مسواک پیش کیتی ہے نبی پاک دے دندان مبارک دے رکھی ہے تے نبی پاک کو چٹھی نہیں گئی مسواک چٹھی نہیں گئی میں کیا سونے اجازت ہے وہ میں اپنے دنداں دے نال تہاڈی مسواک نو نرم کر دیا ماں جی عائشہ نے جدوں سوال کیتا تے آقا فرماندے نے عائشہ ٹھیک ہے مینوں نرم کر کے دے تے ماں عائشہ فرماندیاں نے لوکو میں او نبی دی خوش قسمت بیوی آ جدوں نبی پاک دنیا تو جا رہے سن گھر بھی میرا ہے گود بھی میرا ہے آخری وقت ہے کہ میرا تے میرے نبی دا لعاب اللہ نے ملا کے رکھ دیتا ہے میں اپنے دنداں نال مسواک نو نرم کیتا ہے تے نبی پاک دے دندان مبارک تے رکھ دیتی ہے آپ فرماندے نے عائشہ میرے کو اتنی طاقت نہیں کہ میں اپنے ہاتھ نال پھڑ کے مسواک کر سکاں عائشہ میرے منہ وچ داخل کر دے پھڑ دی جا تے میرے دنداں تے کر دی جا اماں جی عائشہ فرمانیاں نے آخری زندگی دا عمل میرے نبی دا مسواک والا عمل ہے میں دسنا چاہنا وا جیڑی سنت مسواک والی نبی پاک نو آخری ویلے بھی یاد رہے اج مسلمان نو کیوں بھول گئی ہے مسواک آخری زندگی دا عمل میرے نبی دا مسواک ہے حضرات آئیے مسواک دا اہتمام خود کرو اپنے بچیاں نو کراؤ گھر چ کراؤ
تے آ جڑیاں ٹوٹ پرچ ٹوٹ پیسٹاں نے انہاں کولو جان چھڑاؤ. اے اللہ دی قسم ہے منہ دے اندر وبا تے لے آ سکدیاں نے, شفا نہیں ہمیشہ واسطے آ سکدی. مسواک دے اندر شفا ہی شفا ہے. کیوں؟ اے میرے مصطفیٰ نے کیتی ہے, میرے مصطفیٰ نے دسیا. اللہ کولو دلی دعا ہے اللہ پاک مسواک والی سنت میرے مصطفیٰ دی جڑی ادا ہے اللہ او دے تے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.